ابراہیم علیہ السلام جدو اگ وچوں نکلے 40 دن دے بعد آپ دی قوم نے جدو آپ دا معجزہ ویکھیا تقریباً 1000 لوگوں نے حضرت ابراہیم علیہ السلام دا کلمہ پڑھ لیا. انہاں کلمہ پڑھنے والیاں وچوں انہاں ایمان والیاں وچوں ایک اللہ دے نبی حضرت لوط علیہ السلام نے حضرت ابراہیم علیہ السلام دے بتیجے بھی لگ دے سن. اور دوسری خوشبخت صاحب نصیب عورت جدا نام حضرت سارہ علیہ السلام، یہ حضرت ابراہیم علیہ السلام دے چچا دی بیٹی سن. انتہائی خوبصورت عورت. علماء نے ارشاد فرما کہ حضرت یوسف علیہ السلام نو جڑا حسن اللہ نے عطا فرمایا سی، وہ حضرت یوسف علیہ السلام نو حسن اپنی دادی حضرت سارہ رضی اللہ تعالی عنہا کو ملیا سی. تو یہ یوسف علیہ السلام دے حسن دا ایک کمال ہے تے جنہ دی وجہ تو اللہ کریم نے حضرت یوسف نو حسن عطا فرمایا. او دادی او جیڑی نبیاں دی ماں ام الانبیاء حضرت سارہ علیہ السلام نو اللہ نے کیسا حسن عطا فرمایا ہوئے گا. کائنات دی سب تو خوبصورت عورت حضرت اما حوا علیہ السلام نے، اور انہاں تو بعد جڑی سب تو کائنات دی خوبصورت ترین عورت حضرت سارہ علیہ السلام نے. تو حضرت سارہ علیہ السلام نے حضرت ابراہیم علیہ السلام کا کلمہ پڑھیا. این جوانی دے اندر حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی شادی حضرت سارہ علیہ السلام دے نال ہو گئی. اور رب دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جدو اپنی قوم نو دیکھیا کہ ساری قوم نافرمانے کلمہ نہیں پڑھ رہی، آپ نے ہجرت دا ارادہ فرمایا. اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اپنے ملک حرام دے وچوں ہجرت فرمائی تو ملک شام آگے، شام چو فلسطین وچ آپ نے قیام فرمایا. اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی ہن بیوی سارہ علیہ السلام دی اولاد نہیں. رستے چ جدو ہجرت فرما کے آپ آ رہے تو راہ دے اندر ایک بادشاہ ملیا. اس بادشاہ نے ایک قانون بنایا سی کہ جڑی بھی خوبصورت عورت دیکھ دیئے، جس عورت نو دکھنا انہیں اس عورت دے نال بد کلامی بھی کرنی، بد زبانی بھی کرنی، بد فعلی بھی کرنی، زنا بھی کرنا. ابراہیم خلیل اللہ علیہ السلام دی جدو بیوی سارہ نو ویکھیا حسن کمال دا سی تے بادشاہ نے پوچھا کون ہے؟ تو آپ نے فرمایا کہ میری بہن ہے. بیوی نہیں فرمایا، بہن فرمایا. کہ ممکن ہے اگر میں بیوی کہاں تے اے میری بیوی تے دست درازی کرے میں بہن کہاں تے چھوڑ دے وے. آپ نے بعد دسیا کہ بیوی بھی دینی بہن ہوندی ہے. ابراہیم علیہ السلام نے جھوٹ بھی نہیں بولیا. گرامی قدر حضرات، بادشاہ نے حضرت ابراہیم علیہ السلام نو قیدی بنا لیا تے حضرت سارہ علیہ السلام نو لے کے جدو کمرے چ گیا نا تے آپ تے دست درازی دی انہیں کوشش کی تھی تے آپ نے اس طرح کر کے نگاہ اٹھا کے آسمان وال وکھیا تے رب دی پاکیزہ بندی نے عرض کی تھی میری پاکیزگی دا تو گواہ ہے. اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام دی بیوی تے نبیاں دی ماں نے جدو آسمان وال وکھیا اچانک بادشاہ دے ہاتھ نو فالج ہو گیا. وہ ہاتھ بڑھانا چاہتا مگر ہاتھ اٹھا ہی نہیں سکیا. پاکیزہ عورت ہووے تے صحیح، رب نہ لو لگائی تے ہووے. ابراہیم خلیل اللہ علیہ السلام ادھر قید دے اندر تے بادشاہ جدو کمرے چ دست درازی کرن لگا تے فالج ہو گیا. او دے کول جدو ہاتھ نہیں ہلدا تے حضرت سارہ نو کہن لگا کہ میں ویکھیا تو آسمان ول ویکھ کے لب ہلائے نے تے ایک واری پھر ہلانا تے مینوں معافی لے دے. حضرت سارہ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ انہوں معافی دے دے. دوبارہ ہاتھ درست ہویا نے دوبارہ دست درازی دی کوشش کی تھی پھر فالج ہو گیا. پھر انہیں عرض کی تھی، آپ نے پھر دعا کی تھی پھر ٹھیک ہو گیا. تیسری بار جدو انہیں دست درازی کرن دی کوشش کی تھی سارہ علیہ السلام نے جدو انہیں دعائے ضرر دیتی بد دعات کی تھی پھر فالج ہویا. تیسری بار انہیں منت ترلا کیتا تے شفا ملی نا تے کہنے لگا تو کوئی عام عورت ہے نہیں، ادھا رنگ
پہلے قرآن چو سنو پھر میاں محمد بخش رحمت اللہ علیہ دے کلام چو سنو سنی ماں دا پتر بولے سبحان اللہ میرا خیال ہے تسا کام تے نہیں جانا ہوئے گا چھٹی ہے غالباً ہے نا عید بھی آگے صبح انشاءاللہ عید بھی مدرسہ لسانیہ انوار القرآن چ انشاءاللہ سی صبح پڑھیں گے 7:30 بجے غالباً جماعت انشاءاللہ آؤ گے نا بھائی اچھا ہون میں دعا کرنا یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال تے حج گزر گیا اگلے سال وہ اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ مدینے تا ماہی آپ تشریف لے کے آوے اللہ کریم نے رضا فرمایا اللہم یشاءون عند ربهم ذلك جزاء المحسنین اللہ کریم نے ارشاد فرمایا جڑے میرے پاک بندے صدق والے سچے بندے نے اللہ نے فرمایا نو ہونٹ ہلاؤں دی لوڑ کوئی نہیں انہاں نو ہاتھ ہلاواں دی لوڑ ہاتھ اٹھاواں دی لوڑ کوئی نہیں فرمایا لہم ما یشاءون عند ربهم ذلك جزاء المحسنین پروردگار نے فرمایا دل سے ارادہ کر لیں رب پورا فرما دیندا ہے میاں صاحب نے دا ترجمہ جو فرمایا آپ فرما دینے سچے مرد صفائی والے او جو کچھ کہنے زبانوں مولا پاک منے دایو اے پکی خبر آسانو سچے مرد صفائی والے وہ جڑے تزکیہ والے وہ جڑے مزکی ہوندے نا وہ جڑے صاف تے پاک ہوندے نے میاں صاحب فرماتے نے سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندا او ہو پکی خبر آسانو اتو آواز ہوندی ہے من کان للہ کان اللہ لہو جویں میں کہنا ہوں میں تو کری جا پھر جویں تو آکھے گا میں کری جاواں گا اصول سیدھا جی جویں میں کہنا ہوں کری جا پھر جویں تو آکھے گا میں کری جاواں گا مولا پاک منیندا او ہو پکی خبر آسانو بادشاہ نے رولا پا دیتا اے انسان تے نہیں اے تا کوئی جن نہیں ہے ایک جن نہیں ہے آپ نے فرمایا نہیں میں جنات چوں نہیں میں انسانہ بچوں ہاں مگر جدو یاری لائی ہوئے نا مالک نال پھر وہ ساری ماندا ہے وہ ساری ماندا ہے یہ تینوں شکوا نا کہ میری دعا قبول نہیں ہوندی پھر انج کر یاری مالک نہ لا اونج اونج کری جا جویں رب کہندا ہے پھر جویں جویں تو آکھیں گا تیرا مالک کری جاوے گا الغرض بادشاہ نے خوش ہو کے حضرت ابراہیم علیہ السلام نو پکاریا بلایا تے عرض کر دے سونیا تو تے با کمال نبی ہے تیری بیوی بھی بڑی با کمال ہے انہیں ایک عورت نو بلایا جدا نام ہے ہاجرہ او بھی نبیاں دی ماں اے ہاجرہ کون ہے حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ تفسیر نعیمی دی اندر فرما دینے کہ اے ہاجرہ بھی کسے ملک دی شہزادی سی مگر بادشاہ نے چونکہ اس ملک نو فتح کر لیا فتح کر کے حضرت ہاجرہ قیدن بن کے جدو اس بادشاہ کو لائیاں اس بادشاہ نے آپ نو اپنی نوکرانی بنا کے رکھیا سی حسن دی او بھی تاجدار انہیں بادشاہ نے حضرت سارہ علیہ السلام نو ہاجرہ پیش کی تھی تے کہنے لگا تو بھی شہزادی اے بھی شہزادی تے میں اس شہزادی نے تیری نوکری چ دیتا ہاجرہ نو لے کے تے سارہ نو لے کے ابراہیم علیہ السلام جدو فلسطین چاہے نا ملک شام دے اندر آپ نے اتنے قیام فرمایا ہن عمر گزر دی جا رہی حضرت سارہ علیہ السلام وچوں اولاد نہیں ہے ایک دن حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو قریب بٹھایا بعض مفسرین نے لکھا کہ اس ویلے حضرت ابراہیم علیہ السلام دی عمر مبارک تقریباً 46 سال سی بعد نے فرمایا کہ اس تو زیادہ عمر مبارک ہے تے حضرت سارہ علیہ السلام نے عرض کی تھی حضور میرے چو تے اولاد نہیں ہے تے ہووے نا تے تسی اگر ہاجرہ نال نکاح فرما لو ہو سکتا اللہ تو انہوں ہاجرہ چو اولاد عطا فرما دے وے آپ ہی مشورہ دیتا آپ ہی نکاح کرا دیتا حضرت ابراہیم دا حضرت ہاجرہ دے نال
ہن ابراہیم خلیل اللہ علیہ السلام نے نا ایک دعا کی تھی، پڑھا قرآن کہ جڑی میں دعا پڑھن لگا دے بارے مفسرین علماء عاملین سارے دا اتفاق اہل تصوف دا کہ جدے گھر اولاد نہ ہوئے روزانہ میاں تے بیوی رات نو دعا پڑھیا کرن عشاء دی نماز تو بعد، اور میرے سائیں تاجدار چورہ شریف فرما دے سن کہ 313 مرتبہ دعا پڑھی جاوے، 313 یہ عدد بڑا پیارا ہے۔ اگر یہ میں بعض تے گفتگو کرن تے علیحدہ وقت درکار ہے کہ 313 دے ادا چ برکت کتنی ہے اور کیوں ہے، یہ علیحدہ عنوان ہے۔ بس اینا کہاں گا کہ جنگ بدر دے جڑے میرے آقا دے صحابی سن وہ بھی 313 سن، جالوت تے تالوت دی جنگ دے اندر تعداد بھی اہل ایمان دی 313 سی۔ اس تو علاوہ اگر بحث کریے تے علیحدہ جڑا علامہ خفاجی رحمت اللہ علیہ نے دیتے بحث فرمائی 313 مرتبہ جڑا اے دعا پڑھے تے ایک گود وچ تصور کرے کہ میری گود وچ بیٹا پیا کھیل دے، اللہ نو ضرور پتر عطا کر دیندا ہے۔ پڑھیے وہ دعا جڑی ابراہیم علیہ السلام نے فرمائی۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی، آپ نے عرض کی تھی ربی حب لی من الصالحین، عرض کی تھی یا اللہ من صالحین جو پتر عطا کر، من صالحین جو پتر عطا کر۔ حضرت زکریا نے بھی عرض کی تھی ربی حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء، کبھی عرض کی تھی ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین۔ یہ صاحب نے دا ترجمہ فرمایا سکھ پتران دی، سکھ پتران دی اے بھائی ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا، کر کر عذر بہانے، نبی بھی رب کو پتر منگ دے رہے۔ ابراہیم نے انہیں عرض کی تھی یا اللہ مینوں پتر عطا کر، کہ اے نہیں آکھیا مینوں صرف پتر عطا کر، عرض کی تھی من الصالحین، عرض کی تھی صالحین جو پتر عطا کر۔ پتہ لگیا نبیاں دیاں دعاواں نے دسیا جد بھی اولاد منگو نیک منگیا جے، صرف اولاد نہ منگیا جے، نیک اولاد منگیا جے۔ ابراہیم علیہ السلام نے زندگی چ دو پتر منگے، پہلے عرض کی تھی ربی حب لی من الصالحین، دوسری باری عرض کی تھی ربنا وبعث فیہم رسولا۔ ابراہیم نے دو پتر منگے، ایک مکے والا منگیا، ایک مدینے والا منگیا، ایک آب زمزم والا منگیا، ایک آب کوثر والا منگیا، ایک مکے والا، ایک مدینے والا، ایک اسماعیل نبی منگیا، ایک محمد رسول منگیا، انج کے علاوہ ایک ذبیح اللہ منگیا، ایک حبیب اللہ۔ دو پتر، ایک مکے والا ایک مدینے والا، دونوں ہی اللہ نے دیتے۔ اسماعیل بھی عطا کیتا تے مازاغ دے نینا والا، او جڑا اسماعیل دی نسل چو کملی والا آخری نبی پیدا ہونا سی، وہ بھی ابراہیم نے مانگ لینا کہ یا اللہ جڑا آخری نبی، وہ سارے نبیاں دا بھی جڑا نبی ہوئے گا نا وہ بھی میری اولاد وچ ہوئے۔ رب نو پیار ہی بڑا ابراہیم نال، پر انہیں بھی منن والی کسر نہیں چھڑی، قربانیاں والی کسر ابراہیم نے بھی نہ چھوڑی، تے پھر عطاواں والی کسر رب نے بھی نہ چھوڑی۔ ایسیاں عطاواں ہر امتحان چ پاس ہویا سی نا۔ قال اسلمت لرب العالمین، انہیں گردن جھکا دیتی جدو رب آکھیا جو منگیا وہی پیش کر دیتا۔ گرامی قدر حضرات،
ابراہیم خلیل علیہ السلام جدو پتر منگیا نا، ابراہیم نے ویسے جنیاں بھی دعاواں کی، قرآن گواہ، قرآن مجید جتنی دعاواں ابراہیم علیہ السلام دی ہیں اللہ نے ساری پوریاں فرمائیاں، ساری اللہ نے دعاواں پوریاں فرما دیتی ہیں۔ ابراہیم علیہ السلام نے ہن جدو پتر منگیا، ادھر حضرت حاجرہ دے بطن اطہر دے اندر اسماعیل آ گئے، اسماعیل ہن سارا علیہ السلام نے ویکھیا کہ اے میرے گھر وچ میری سوکن تے اے اگر ماں بن گئی تے ابراہیم علیہ السلام دی تے توجہ حاجرہ وال ہو جائے گی، میرے وال توجہ گھٹ جائے گی، عورت اے نہیں برداشت کر سکتی۔ رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیا بھی کئی بیویاں سن تے پیار اما عائشہ صدیقہ نہ زیادہ سی، مگر ایک بار حضور دے حجرے وچ دوران سفر حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا گئیاں نا تے نبی کریم تے حضرت حفصہ حجرے چ بیٹھ کے گلاں کر رہے تے اما عائشہ نو پتہ بھی سی کہ پیار میرے نال ہی زیادہ ہے، پر خیمے دے باہر نا آپ گھاس تے بیٹھ گئیاں تے گھاس وچ اپنا پاؤں مل مل کے پتہ کی فرمانی، یا اللہ ایتھوں ہی کوئی سپ نکلے تے مینوں ہی لڑ جائے، میں ہی مر جاواں، انہاں نوں تے میں کچھ نہیں کہہ سکدی، تے سپ ایتھ گھاس وچوں نکلے مینوں لڑ جائے میں ہی مر جاواں۔ یعنی کہ عورت پاویں نبی دے گھر چ بھی ہوے سوکن برداشت نہیں کر سکتی، سوکن برداشت نہیں کردی۔ حضرت سارہ علیہ السلام نے جدو ویکھیا کہ حاجرہ نو اگر اولاد مل گئی، آپ نے منت مان لی، فرمایا میں حاجرہ کو بدلہ لواں گی، میں دے جسم دا حصہ کٹ کے لواں گی۔ جدو آپ دا غصہ ٹلیا نا تے حضرت ابراہیم علیہ السلام نے عرض کیتی میں تے رب دی بارگاہ چ منت من بیٹھی ہاں کہ میں حاجرہ دے جسم دا کوئی ٹکڑا کٹ دیواں گی، تے میں اپنی منت کیویں پوری کراں؟ ابراہیم علیہ السلام نے فرمایا کہ اس طرح کر، حاجرہ دے کناں وچ چھید کر، سوراخ کر دے۔ حضرت حاجرہ دے کناں وچ سارا نے سوراخ کیتے، قسم بھی پوری ہو گئی تے حضرت حاجرہ نے کی کیتا، انہاں کناں دیاں انہاں سوراخاں دے اندر آپ نے جدو بالیاں تے بندے پہنے نا تے آپ دا حسن ہور زیادہ ہو گیا۔ یہ پہلی عورت حاجرہ جن نے کناں دے اندر بندیاں پہنیاں، کناں دے اندر بالیاں پہنیاں، کناں دے اندر سوراخ کیتے گئے، یہ حضرت حاجرہ پہلی خاتون سن۔ آپ نے حضرت سارہ نے ویکھیا کہ ایدہ تے حسن ہور بھی زیادہ بڑھ گیا ہے، ان حضرت سارہ کو برداشت نہیں ہویا، ادھر اللہ نے حضرت اسماعیل ورگا پتر عطا فرمایا۔ پڑھا قرآن، سنی ماں دا پتر بولے سبحان اللہ، جڑا ہاتھ چک سکدا چک لوے، جڑا نہیں چک سکدا تھوڑا جہا نال دا بندہ نو سہارا کراوے، ہیں ہاتھ چکے۔ میں جوں دے جاگ دے نہ گل کرنا چاہنا، اللہ کریم نے رضا فرمایا وذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبی۔ اللہ نے فرمایا یاد کرو کتاب چو اسماعیل، انہو کان صادق الوعد، وعدے بھی سچے کرنے والا، وکان رسول النبی، رسول بھی نبی بھی۔ اسماعیل دا معنی ہے اطاعت کرنے والا، حکم منن والا۔ یار باپ بھی ابراہیم، جد الانبیاء، پتر اسماعیل، اطاعت کرنے والا، سر جھکا دین والا، ہر حکم تسلیم کرنے والا۔ اسماعیل پتر عطا کیتا۔ میں بعض اہل تصوف دیا کتابہ جو پڑھے کہ جدے گھر اولاد نہ ہوئے وہ ابراہیم علیہ السلام دی دعا پڑھیا کرے، رب ہب لی من الصالحین، تے نال اپنے دل چے منت من لبے کہ ربا پتر دے گا تے او دا نام محمد اسماعیل رکھاں گا، تے تیرے محمد دا میلاد مناواں گا، اللہ نو ضرور پتر عطا فرما دے دے۔ محمد نا دی تے فضیلت ہے کہ جڑا محمد نا رکھے اللہ نو پتر عطا کر دے، جڑا اپنی بیوی دے شکم تے اپنی انگلی دے نال لکھ دے کہ محمد، آ جڑا بچہ ماں دے شکم دے اندر اے دا نام محمد رکھ دیتا ہے، وہ پتر ہی پیدا ہوئے گا۔ یہ وظائف دی عملیات دیا کتابہ، تصوف دیا کتابہ چ لکھے ہے۔ گرامی قدر حضرات، اسماعیل نام دی بھی یہ برکت ہے۔ اگر کوئی ماں باپ سخنا سکھ لین کے پتر ہوئے تے نا اسماعیل رکھاں گے، محمد اسماعیل، اللہ ضرور پتر عطا فرما دے دے۔ گرامی قدر اللہ نے ابراہیم نے اسماعیل پتر عطا فرمایا۔ حضرت سیدنا
اسماعیل علیہ السلام جدو ماں دی گود وچ آئے نا تے حضرت ابراہیم نے ہن پتر دی محبت چ ہر ویلے ہاجرہ دے گھر رہنا تے سارا تو برداشت نہیں ہو رہا کہ ابراہیم علیہ السلام ہر ویلے ہاجرہ دے گھر رہندے نے. ایک دن حضرت سارہ علیہ السلام نے عرض کی تھی حضور میں تو برداشت نہیں ہے انہاں دونوں ماں تے پتر نو میری اکھاں تو دور کر دیو. ابراہیم دا پھر امتحان آ گیا. بعد نے لکھیا کہ اس ویلے حضرت ابراہیم دی عمر مبارک 90 سال سی. 90 سال دے بڑھیپے چ اللہ نے پتر عطا کیتا. ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اللہ دی بارگاہ چ کیتی یا اللہ حکم ہوئے. اللہ فرمایا بس سر جھکا دے. اذ قال له رب اسلم جھکا دے سر. آ گیا امتحان. پھر ابراہیم علیہ السلام نے ہاجرہ تے اسماعیل نو لا لیا, پتر گودی چ رکھیا. بیوی نو فرمایا میرے پیچھے پیچھے آ جا. فلسطین تو ٹرے تے ٹرے ستو تے کھجوراں تے پانی نال لیا. آج جتھے مکہ المکرمہ تے کوہ صفا تے مروہ جدو اس مقام تے پہنچے نا, جدو ادو جنگل تے بیابان ہے, اللہ نے حکم فرمایا کہ ابراہیم بیوی تے پتر نو ایتھے ہی رکھ جاؤ. آپ نے ستو زمین تے رکھے, پتر نو ماں دی گودی چ رکھیا. کھجوراں تے پانی دے کے تے آپ ٹر پے. واہ سعادت مند بیوی ہاجرہ علیہ السلام. اس بیوی نے سارے رستے پوچھا بھی نہیں حضور کتھے چلے ہیں. ایسی سعادت مند بیوی پوچھا ہی نہیں کہ حضور اسی کتھے چلے ہیں. ابراہیم خلیل اللہ علیہ السلام جدوں پتر گود وچ رکھ کے تے ستو کھجوراں پانی رکھ کے ٹورے تے بیوی نے اودوں پوچھیا حضور مینوں کدے آسرے چھڈ کے چلے ہو. ابراہیم نے مڑ کے بھی نہیں ویکھیا. اس طرح بس اشارہ کیتا, اس طرح اشارہ کیتا. سعادت مند بیوی بول کے کہنے لگی حضور جی او دے سہارے چھڈ کے چلے ہو نا تے پھر بڑے توکل دے نال جاؤ. جڑے او دے سہاریاں تے ہون او ضائع نہیں ہون دیندا. جڑے او دے سہاریاں تے ہون او ضائع ہون نہیں دیندا. ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنی بیوی تے پتر نے چھوڑ کے فلسطین واپس آ گئے حضرت سارہ علیہ السلام دے کول. ادھر ماں ہن پتر نو گود وچ لے کے بیٹھی. ارد گرد کوئی مکان نہیں, کوئی اس ویلے گھر نہیں, پرندہ چرند انسان کچھ بھی نہیں, بس جنگل بیابان ہے, پہاڑ نے. ماں پتر نو گود وچ لے کے بیٹھی, کھجوراں ستو کھا کے پانی پی لیا. ہن تانوں یاد ہے کہ جدو پانی ختم ہویا نکے جے اسماعیل نے جدو زبان کڑ کے ماں نو وکھائی تے ماں دا کلیجہ تے ہل جاندا نا. ماما دے دل نرم گلابوں. اعظم چشتی مرحوم نے آکھیا سی ماما دے دل نرم گلابوں کدے نہ سہن جدائی, پتراں دے لکھ عیب چھپاون کدے نہ کرن برائی. ہن حضرت ہاجرہ علیہ السلام نے تو نے یاد پتر نو رکھیا زمین تے کوٹر پہ صفا پہاڑی وال. اللہ دے نبی اسماعیل دی امی جڑ ویلے ہاجرہ کوئے صفا تے آئیاں, جدوں نچلی زمین تے آندیاں نے دوڑ دیاں نے, دوڑ کے صفا پہاڑی دی چوٹی تے آئیاں. ایک باری دائیں بائیں ویکھدیاں نے, ایک باری بلندی تے کھلو کے پتر ول ویکھدیاں نے کہ جنگل دا کوئی درندہ میرے پتر نو نقصان نہ دے. جدوں نیویں جگہ تے آندیاں نے تے کوہ مروہ ول جاندیاں نے تے نیویں جگہ کے پتر نظر ہی نہیں آندا تے نیویں جگہ تو دوڑ کے اونچی جگہ ول جاندیاں نے. جدوں اونچی جگہ پہنچدیاں نے آہستہ آہستہ ٹردیاں نے, نالے پتر ول ویکھدیاں نالے پانی پیاں ڈھونڈدیاں نے. کدے صفا کدے مروہ کدے صفا کدے مروہ, نیویں جگہ دوڑ دیاں نے اونچی جگہ آہستہ چل دیاں نے. اللہ نے عذاب پسند آئی, فرمایا قیامت تک آنے والے حاجیوں ایتھے آ کے دوڑا لگایا جے. عرض کیتی اللہ کسے مذہب دے اندر دوڑا لگانا عبادت نہیں آندا. اللہ نے فرمایا انج تے دوڑنا مینوں قبول نہیں, پر جدو حج دی واری آ جائے میرے یاراں دی سنت پوری کریا جے. اللہ نے ارشاد فرمایا ان صفا والمروہ من شعائر اللہ. اے بڑیاں پیاریاں کشمیر دیاں پہاڑیاں نے, پر اللہ نے انہوں نے اپنی نشانیاں نہیں آکھیا, وہ کہنا پتھریلے کالے پہاڑ. اللہ نے فرمایا میری
نشانی بن گئے کیونکہ دیتے ولیاں دے قدم لگ گئے نہیں میری ولیاں دے قدم لگ گئے نبی دی امی دے قدم لگ گئے فرمایا ہے پہاڑیاں میری نشانیاں نے اگو کی مدرسہ لسانیاں چے اونا بال قرب و جوار تے اونا بالے ہو قدم پہاڑی تے ولی دا لگ جائے رب دی نشانی بن جاندے او قبر کیوں نہیں نشانی آوے گی جیدے کے ولی آپ لیٹیا جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ نوجوانوں قدم لگ جائے اللہ دے بندے دا یا بندی دا تے پہاڑ بن جائے رب دی تھوڑا حولا بولو تو انہوں نظر ہی نہ لگ جائے کئی بندے ہوندے نا تکے دے شہید ہوندے نے شہید ہوندے نے وہ کوئی بندہ سی نا انہوں کسی آکھیا جہاد تے چل انہیں آکھیا جی میرا بھی بڑا ہی دل کردہ پر شہید ہو جاواں تے پوچھا جاندہ نہیں کہنے لگا سنیا جانو ہی مار دیندے نے تسی تکے دے شہید نہ بنو اونچا جو سبحان اللہ بولو ہاتھ چاہ کے بولو یقین کرو ودی نو ستے ہی خیرہ ہوندیاں نے میں بھی سبحان اللہ کہندہ بندہ نہیں مردہ کدے ویکھیا جے تک اونچا بولو سارے سبحان اللہ خلیل الہی علیہ السلام دے پتر نے جدو ماں نو ویکھیا نا ماں پہ ہی دوڑ دیئے اللہ دے نبی ابراہیم دے پتر اسماعیل نے تو ان یاد جبریل نے آکے پیر دی ایڈی رگڑی پانی دا چشمائیوں بل پیا آکھے اماں جے میرے واسطے پہ دوڑنی ہے اماں واپس آ جا میں کوئی عام نہیں میں نبی دا پتر ہاں آپ بھی نبی آئی میں تے پیر رگڑ دے ماں قیامت تک دے حاجیاں دے پانی دا بندوبست کر دینا میں تے قیامت تک دے حاجیاں دا انتظام پانی دا کر دے وہاں میری تے پیر دی اڈی رگڑی جاوے جبریل نے آکے پیر دی اڈی رگڑی پانی دا چشمہ ماں نے ویکھیا دوڑی آکے پتھر لگا رہی ہیں تے نالی فرما رہی ہیں زم زم اے عبرانی زبان ہے زم زم دا مطلب ہوندہ ہے ٹھہر جا ٹھہر جا میرے نبی نے فرمایا جے میری دادی حاجرہ زمزم نو نانا فرما دیاں ٹھہر جا تے اے پانی چشمہ پوری دنیا میں پھردا تے ساری دنیا دے لوگ دا پانی پیندے فرمایا پر بھلا کرے اللہ میری دادی حاجرہ دا حضرت حاجرہ نے کیوں فرما دیتا کہ زم زم ٹھہر جا ٹھہر جا اے آب زمزم وہ پانی یہ دنیا دا اگو کی دا پانی ہوئے حکم میں بیٹھ کے پیو لاہور دا پانی ہوئے بیٹھ کے پیو کسی بھی ملک دا پانی ہوئے بیٹھ کے پیو آب زمزم دا حکم ہے جدو بھی آوے سر ننگا کر کے کیوں جدو حاجی حج کر دے تے سر بے پردہ کر لیندے نا فرمایا حاجیاں والی صورت بنا لیا کر ایتھے ہی بہ کے حج دے لطف لے سر بھی ننگا کر لے منہ میں کعبے وال کر لے کھڑا ہو جا تے 3 گھوٹے چ بسم اللہ پڑھ کے پانی پی یا اللہ کیوں سارے پانی بیٹھ کے ایک کھڑیاں ہو کے فرمایا نبی دے پیر دا ادب کر نبی دے پیراں والا پانی ہے اے دا بھی ادب کر ادب اے کے کھڑا ہو جا ادب اے کے کھڑا ہو جا ہر بیماری دی شفا میرے تیرے نبی نے ارشاد فرمایا آب زمزم جس نیت نال پیتا جاوے وہ نیت پوری ہو جاندی ہے جدو بھی آب زمزم پیو صرف پانی کر کے نہ پیا کرو حصول برکت لے ہی نہ پیا کرو کوئی نہ کوئی نیک نیت کر کے پانی پیا کرو حضور نے فرمایا آب زمزم جس نیت نال پیتا جاوے اور بزرگان دین نے اپنے بڑے بڑے واقعات ارشاد فرمائے نے کہ اساں فلان نیت کر کے پیتا پوری ہو گئی فلان نیت کر کے پیتا پوری ہو گئی الغرض پانی آ گیا ماں پتر نے گوچ لے کے بیٹھ گئی تے پانی پلا رہی قبیل تو ایک قافلہ گزر رہا قبیلہ جرہم قافلے والے ایتھو گزر دے نہیں سن کیونکہ پانی نہیں سی نہ ملدا مگر آج قافلے والے نے ویکھیا کہ ایتھے پرندے پہ اڑ دینے تے سیانیاں نے آکھیا کہ پرندے اوتھے اڑ دینے جتھے پانی ہوئے جس علاقے جو پانی نہ ہوئے اوتھے پرندے نہیں اڑ دے
قافلے دے سیانے کہنے لگے کہ تھے یقیناً پانی ہوئے گا. جب لوگوں نے قافلے والے آ کے دیکھا کہ ایک بڑی حسین و جمیل نوجوان بچی بیٹھی ہے، وہ دی گود وچ بچہ بھی ہے، پانی بھی ہے. قریب آ کے تے سیانے بزرگ آکھیا کہ بیٹی اجازت ہوئے تے اسی پانی پی لئیے. آپ نے ارشاد فرمایا جتنا پینا پی لو مگر شرط ہے کہ قبضہ ساڑھا ہی رہے گا. آج بھی ویکھ لو ابراہیم خلیل اللہ دی نسل دا قبضہ ہے. آب زمزم دی ڈیوٹی آج بھی میرے نبی علیہ السلام دی نسل دی ہے. گرامی قدر حضرت حاجرہ نے فرمایا کہ پانی تے قبضہ ساڑھا رہے گا، پین دی اجازت ہے. قبیلے والے ایتھے قافلے دا پڑاؤ کر لیا، ٹھہر گئے. ہولے ہولے ایتھے آبادی ود دی گئی، اے مکہ شہر بن گیا. ایک قبیلہ بنو جرہم نے مکہ شہر آباد کیتا، مکہ شہر بن گیا. ہن حضرت ابراہیم علیہ السلام ہفتے چ ایک وار صبح صبح براق تے بیٹھ دینے ملک شام فلسطین چو، دوپہر ویلے مکے پہنچ جاندے نے، سارا دن پتر نہ کھیل دینے، شام نو براق تے بیٹھ دینے تے حضرت سارا کول واپس چلے جاندے نے. ادھر حضرت سارا نو بھی اللہ نے اسحاق پتر عطا فرما دیتا، ادھر بھی نبی پتر حضرت سارا چو بھی اللہ عطا کر دیتا. آپ کدے ہفتے چ ایک دن حضرت اسماعیل کل، ایک دن اسحاق کل، ایک دن اسماعیل کل، ایک دن اسحاق کل، اس طرح گزار رہے. بعد نے ارشاد فرما کہ جمعہ رات والے دن آپ اپنے پتر اسماعیل کل مکے آ جاندے سن اور جمعہ رات دی رات نو واپس چلے جاندے سن. سارا ہفتہ اپنے پتر اسحاق تے سارا کل گزارنا، جمعہ رات نو پھر اسماعیل کل آ جانا. بڑی طویل داستان ہے. آپ ایک دن آئے، ایک دن آپ لیٹے تے اشارہ ہویا خواب دے اندر کے قربانی کر. سویرے اٹھ کے اونٹ ذبح کر دیتے. اگلی رات لیٹے پھر آواز آئی ابراہیم قربانی کر، پھر اٹھ کے گائے ذبح کر دیتی. تیسری رات لیٹے تے آواز آئی او چیز قربان کر جڑی سب تو پیاری ہے. پڑھیے پھر قرآن. بس وقت تھوڑا میں اختصار نال اس موضوع نو سمیٹ لواں. اللہ نے رضا فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. اللہ دی بارگاہ تے پرانے کپڑے دینے والے آؤ، یہ رب دی بارگاہ دی باری آوے اپنے پرانیاں چیزاں دینے والے آؤ. اللہ فرماتا تو اس ویلے تک عظمت بھلائی تک نہیں پہنچنا جب تک میری راہ یہ چیز نہ دے میں جڑی تینوں پیاری لگ دیئے. کہ تینوں نواں سوٹ اپنے لی پیارا لگ دے، اللہ فرماتا میری راہ چ نواں دے. کہ تینوں اپنی نویں جتی اپنے لی پیاری لگ دیئے، اللہ فرماتا میری راہ چ نویں چیز دے. جڑا پتر سونا لگ دے مدرسے چو سب پتر نو داخل کرا. جڑی چیز پیاری ہے میری راہ چو دیا کر. پھٹی پرانی تے تو استعمال شدہ چیزاں اللہ دی راہ وچ دے کے تے بھلائی تک نہیں پہنچ سکدا. عارف لوگ فرما دینے ہر جداری شرف قرآن در راہ لن تنالوا البر حتى تنفقوا. ہر جداری صرف کن در راہ بھلائی تے وہی پہنچ دینے جڑے دی راہ چو چیز دینے جڑی پیاری ہوندی ہے. ابراہیم نے خیال آیا کہ مینوں تے اسماعیل نالو پیارا ہی نہیں. تے اے دا مطلب اسماعیل نو حکم ہو رہا کہ ذبح کر دے. براق تے بیٹھے تے مکے آگے. پتر نو فرما پتر تیار ہو دعوت تے جانا ہے. میں اختصار نرز کرا حاجرہ نو فرمایا پتر نو ذرا تیار کرتے رسی تے چھری دا بھی انتظام کری تے میں پتر نو لے کے ایک دعوت تے جا رہا ہوں. حاجرہ سمجھ گئی نہیں بولے تسی سمجھے نہیں نا. حاجرہ سمجھ گئی کیوں؟ ایک تے ماں سی نا. ماما دی دنیا چ جڑا وڈا چائلڈ سپیشلسٹ ہے نا کائنات دا سب تو بڑا او ماں ہوندی ہے. جان جاندی ہے بچہ ہسدا کیوں میں روندا کیوں اینوں پتہ لگ جاندا ہے. گرامی قدر حضرات ماں سمجھ گئی تے ماں بھی کوئی عام تے نہیں سی نا بھائی، نبی دی بیوی سی، نبی دی ماں سی.
کملی والے دی دادی لگ دی ہے. سمجھ گئی نا صاحب فراست عورت سی نا, سمجھ گئی. ماں نالے پتر نو کپڑے پہنائے نالے روے. اسماعیل بڑے خوشی ہو کے عرض کی تھی امی جان میں تے ابو نظافت چلے آ تسی کیوں روگیاں. ماں نے پتر نو سینے نال لایا تے اما کہن لگی وے پترا اگے تیرے ابے دے امتحان سن اج ماں دا امتحان آیا. عرض کیتی اما امتحان کیویں؟ فرما دیا وے پترا میں ساری زندگی تیرے پیچھے گزاری آ تے پترا تیرے ابا جی مینوں جنگل چ چھڈ کے گئے سن. وے پترا تیری تربیت میں جنگلاں چ بیٹھ کے کیتی آ. اج تیرے پتر نے تینوں تیرے باپ نے تینوں قربان کرنا ہی. وے پترا وے اگوں بولی نا ابو چھری بھی پھیر دے وے بولی نا. تے پترا اج ماں دیاں تربیتاں دا امتحان اج دے ابو سامنے بول پیا. لوگاں قیامت تک میں نے مارنے نے. خون تے نبی دا سی خون تے چنگا سی پر ماں دا دودھ پیڑا سی. تے پترا ماں دے دودھ نو لیکا نہ لاویں. اج ابو دے سامنے بولی نا اج ماں دیاں تربیتاں دا امتحان ہے. جے ہوندا اج دا پتر تے کہندا ابا جی میں ذبح کیوں آواں مینوں تے امی نوں جنگل چ چھڈ کے گئے سو. اج میں جوان ہویا اج پتر قربان کرن دے چیتے آ گئے. میری ماں نے مینوں بڑیاں مشکلاں نال پالیا اج دا پتر ہوندا بول پیندا. پر واہ ماں دی تربیت ایویں نہیں علامہ اقبال نے آکھیا کہ اسماعیل نہ تو سکول پڑھیا نہ تو مکتب وچ گیا نہ تو مدرسے گیا نہ اوتھے کوئی یونیورسٹی سی. اے جنگلاں تے پہاڑاں چ پلن والیا تینوں اے باپ دی عزت کنے سکھائی ہے. کہ علامہ اقبال نے فرمایا سمجھ یہی آندی ہے او ماں دی گودی دا مدرسہ سی او مکتب ماں حاضرہ سی او یونیورسٹی ماں سی کنے پتر نو پیو دا ادب سکھایا. اما رو کے کہن لگی وے پترا اج ماں دی لاج رکھنی آ اج بولی نا. اسماعیل نے ماں نو جفا ماریا. عرض کی اما نوی تیرا ہی لالا اما اج تیری انج دی لاج رکھ کے آواں گا قیامت تک ماوا تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز کرن. اج میں تیری انج دی لاج اج تیری انج دی لاج رکھاں گا. ابراہیم پتر نو لے کے ٹرے بڑی طویل داستان. تے جدو پتر چھری رکھی نا حلق اتے نوجوانوں قضا تے قدر دے فرشتیاں تے ملائکہ دی چیخاں نکل گئی. عرض کیتی مالکا 90 سال دے بعد پتر دیتا ہوئے تے پتر 13 سال دی چڑھ دی جوانی ہوئے تے پتر بھی نبی ہوئے. وہ کنا کو سونا ہوئے گا جدے متھے چ محمد دا نور چمکدا ہوئے گا. تے فرشتیاں عرض کیتی یا اللہ سا آکھیا تے ہے سی کہ ابراہیم پتر نہ پیار کرن لگ پے. ربا تیرا یار ہو کے پتر نہ پیار کر دئی. اساں ہی آکھے امتحان لائے پر اسی کہنے بس کر بس کر دے مالک ہے یاراں نال انج نہیں کریدا. اللہ نے فرمایا فرشتیو اج ہٹ جاؤ اج یاراں دا معاملہ ہے. اج یاراں تے یاراں دا معاملہ ہے. ابراہیم علیہ السلام نے پتر دے حلق تے چھری رکھ دیتی. پتر نے سی بھی نہیں کی عرض کی تھی بابا میرا چہرہ ذرا زمین وال کر لو کتنے پتر دا چہرہ وے کے باپ دا دل نہ ڈول جائے. ابا جی میرے پیر بن لو کدھر تڑپ جاواں خون دا چٹا ابو دے کپڑیاں تے نہ بہ جائے میرے ابو دی بے ادبی نہ آ جائے. اب میری قمیض اتار لو میری امی نو دے دیا جے. امی جدو میرے ہان دے بچے ویکھیا کرے گی تے رویا کرے
کرے گی قمیض اکھیاں نہ لا کے ماں نوں سکون مل جائے گا عرض کیتی بابا میری امی نوں میرا سلام آکھیا پتر نے اس ویلے انج دیاں گلاں کیتیاں آسمان دے ملائکہ تے ہورا رون لگ پئے نوجوان باپ نے 70 بار چھری پھیری جدو پتر دے سینے تے پیو نے گھوٹا رکھیا کائنات ساری رون لگ پئی عرض کیتی اللہ بس کر مولا بس کر ابراہیم بس نہیں پہ کر دے 70 بار چھری پھیری نوجوانوں جبریل نے دمبا لے آ کے رکھیا ابراہیم نے دمبا ذبح ہوندا ویکھیا آسمان بلوے کی عرض کیتی تیریاں بے نیازیاں تو صدقے جاواں میں پتر دینا لیندا کیوں نہیں اللہ فرمایا میں تیرا پتر لے کے کی کرنا ہے عرض کیتی پھر امتحان کیوں لے آئی اللہ فرمایا ابراہیم یاد کر دعاواں کردا رہے ربی حب لی من الصالحین یا اللہ مینوں صالحین جو پتر عطا کر فرمایا ابراہیم تینوں دسنا چاہنا وا دیکھ لے چھری پھیر دتی یا بولے آئی نہیں تینوں دسنا چاہنا جویں دا منگدا سا میں اوویں دئی دتا آ ویکھ لے فرمایا ویکھ لے تو منگیا سی صالحین چوں دیویں تے ویلا کڈا سالے دیتا ہے چھری پھیر دیتی ہے بولے ہی نہیں ابراہیم علیہ السلام نے پتر نو ذبح کیتا پر پتر نہ ذبح ہویا انہیں تے کر ہی چھڑیا پر انہیں بھی ذبح ہون دیتا نہیں بلکہ فرمایا فلما اسلم وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا اوے خواباں بھی سچیاں کر کے وکھا دینے والے ہے اللہ نے فرمایا قد صدقت الرؤیا خواباں بھی سچیاں کر کے وکھا دینا ہے کیوں اللہ نے فرشتیاں نو فرمایا سے تو انہوں بڑا نازنا سی بڑیاں تسبیحاں پڑھنے ہیں وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ اللہ فرمایا میں فرشتیاں نو بھی تے دسنا سی نا مینوں تسبیحاں پڑھن والے فرشتیاں دی لوڑ نہیں مینوں تے انج دے یار چاہیے نے اشارہ ہی کراں تے پتر بھی قربان کر دے مینوں تے انج دے یار چاہیے نے جڑے میرے اشارے تے پتر بھی قربان کر دین دوویں پتر تے پیو آئے نا گھر تے دوویں بیٹھ کے نا تے کھانا کھا رہے تے بڑے خوش تے اسماعیل علیہ السلام ابراہیم تے ابراہیم پتر ول ویکھ کے نا اسماعیل کہنے لگے ابا جی میں کیڈا بڑا سخی ہاں فرمایا کیویں اکھے میری ایک ہی جان تے میں بھی قربان کر چھڈی ابراہیم فرمان لگے پترا تو کہدا سخی تے میں ہاں ہے 90 سال دی عمر چ پتر ملیا تے ایڈا سونا تے رب دے اشارے تے قربان کر چھڑیا سخی تے میں ہویا نا اللہ فرمایا جا جبریل پیو تے پتر دا فیصلہ کر کے آ جبریل آئے تے عرض کیتی اللہ فرماندا تسی دوویں سخی ہو پر وڈا سخی میں ہی ہاں عرض کیتی یا اللہ پتر میں دیتا اسماعیل آکھیا جان میں دیتی تے تو کی کیتا تو کدا سخی ہے اللہ فرمایا میری سخاوت بھی تے ویکھو نا پتر تیرا بھی نہیں لیا جان تیری بھی نہیں لئی تے اجر دوواں نو اتنا عطا کر دیتا قیامت تک تواڈے نام دے بکری ذبح ہوندے رہن گے اجر دوواں نو اتنا دے دیتا کہ رہندی دنیا تک یاداں سلامت رہن گیاں